فقاتلوا ائمۃ الکفر. اللہ نے فرمایا کہ جنہاں بھی ائمۃ الکفر نا کفر دے وڈے وڈے جڑے اے سنادیدن اے وڈے وڈے انہاں دے لیڈرن فقاتلوا ائمۃ الکفر. انشاءاللہ بوز دلا کدی نیند نہ آوے. ہاں فقاتلوا ائمۃ الکفر. جذبہ قرآن زیغمی روبائی است فقر قرآن اصل شہنشاہی است. اقبال کہندا قرآن تو بغیر شیری دا دعویٰ کرنا اے تے لومڑی دی گل ہے. کہندا قرآن تو بغیر بندہ شیر نہیں بن. جذبہ قرآن زیغمی روبائی است. اقبال کہندا قرآن تو بغیر بندہ کہے میں شیر ہاں وہ شیر نہیں، وہ تو لومڑی ہے. ہاں جی فقر قرآن اصل شہنشاہی است. اقبال کہندا قرآن تے پڑھن والا تے قرآن تے عمل کرن والا تے بڑا شیر ہوندا. ہاں او شہنشاہ ہوندا. کیوں جی وہ تو شہنشاہ ہوندا. وہ تو تہ بند بن کے تے جناب میدان او تے چلے جاندے. ایک نے بھی نہیں کیا حضور کپڑے تے دیو، انہاں نوں تے کفن بھی نہ ملے جڑے قرآن پڑھے ہوئے سن شیر تے جا کے میدان بدر او تے شہید ہو گئے جناب. انہاں کول تے کپڑے بھی پورے کوئی نہیں سن تو انہاں تے پیٹ تے پتھر بن کے تے میدان خندق کے چلے گئے. اج جناب گھر سامان نہیں سی لایا فقر قرآن اصل شہنشاہی است. اقبال کہندا قرآن جڑا پڑھن والا ہی اصل شہنشاہ ہے. اقبال کہتے تے صحابہ جے سامان اتارے بھی نہیں سی اپنے گھوڑے تو تے خچرا تو تے اٹھا تو تے پھر جبریل آ گیا. انہاں کہا جی چلیے بنو قریظہ دی طرف فقر قرآن اصل شہنشاہی است. اقبال کہندا اے تے شہنشاہ سن. ایک صحابی نے بھی نہیں کہا حضور روٹی بھی رج کے نہیں کھادی. انہاں کہا جی چلیے بس اتنی گل ہے جناب. اسن دے کے رون لے اور دس تینوں دتا کس دلاسا ہو. اسن دے کے رون لے اور دس تینوں دتا کس دلاسا ہو. عمر بندے دی ایویں گزری جویں پانی وچ پتاسا ہو. تے سوڑی سامی سٹ گتے سن تے پت نہ سک سے پاسا ہو. تے صاحب تے تو لیکھا منگسی باہو رتی گھٹ نماشا ہو. اس واسطے اتنی ساری لبنی جا وہ بھی قسمت والے نو لبنی، وہ بھی قسمت والے نے رکھنا ہے انہوں تھلے. ورنہ گور کون تے دڑال کر کے سٹ دین. میں خود ویکھیا ہاں جی دڑال کر کے لوگ سٹ دین. تے جڑے کھڑے ہوندے رومال پائی کھڑے ہوندے لگوں وہ بھی تھلے جا کے رومال چھوڑ دیندے تے بندہ دڑال کر کے خاک کو تے جاندا. انہاں نے کہا اے ہی گل صدیق اکبر اس واسطے فرماندے سن اوئے انسان جمیا گندے پانی چو آخر مٹی چ رول ویسی تے آکڑ دا کیڑی گل تو آکڑ دا کیڑی گل تو تے پھر قبر جنہاں دی جیوے ہو اور قبر پھر انہاں دی جیڑی جنہاں حضور نال وفا کیتی. ہاں پھر رسول اللہ نے جنہاں وفا کیتی تے اسی تانوں او راہ لا رہے ہاں. چھڑ دیو سارے کرتوت سار جاؤ ساری بھڑے کم مسیتاں کرو آباد قرآن دی کرو تلاوت آنکھیں ملنا جھنجلا پڑھنا لاکھوں جمائی انگڑائی اور نام پہ اٹھنے کے لڑتا ہے. یار اٹھنا بھی کوئی گل ہی ہے. میں تو غلط لو جی نور الدین زنگی کی بنایا جی دارالحدیث. دوسرا انہیں مدرسے کھولے بند نہیں کیتے مدرسے کھولے تے دینی کتاباں چھاپ کے تے مفت تقسیم کیتی. اس ویلے بڑے بڑے شعر بیٹھ کے سونا سونا خط لکھتے سن. ایک تک انہیں کیتا. دوسری گل اے مدارس کھولے تے دینی کتاباں دیشا ایتھے دینی کتاباں تے پابندی لائی. تھانے داراں کانسٹیبلاں جا کے دکاناں تے جی یہ کتاب دے دیں یعنی انہوں استنجا کرنے دا پتہ نہیں سی تے انہیں بھی جناب کتاباں چک چک کے پابندی لائی. یہ نہیں چل سکتی بازار میں یہ نہیں چل سکتی تو یہ نہیں چل سکتی. جن کو کلمہ سیدھا نہیں آتا تھا وہ دینی کتابوں پر پابندی لگا رہے تھے.